علی تری کمے وچوں ٹرائے کمے وچوں دیر نہ کری ٹرائے کم ایڑے نا جنہاں وچ دیر کرن جائز کو نہیں اے علی جرمل نماز دا وقت تھی وے نماز ادا کرن میں دیر نہ کری اب آپ سمجھتے ہو نماز اللہ دا فرض ہے نماز اللہ دا فرض ہے چنگے بھلے ہو بیمار ہو سفر وچ ہو گھر وچ ہو جیڑے بحال وچ ہو تساں کو نماز چھڈنی نہیں ہاں جے کو ہکڑی نماز جانی وانی ہکڑی نماز چھوڑے او کو 640 سال دوزخ دی باہ وچ ساڑیا ویسی قرآن سچا ہے نبی دی حدیث سچی ہے ایمان ہاتھ متے کرو قرآن سچا ہے اللہ دا نبی سچا ہے ہاں سنو قرآن کیا فرمیندے ادا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا جو نماز کو ضائع کریں دن نماز نہیں پڑھتے زنا کریں دن بد کرداری وچ زندگی گزریں دن زانی بے نمازی انہاں کو غیا والے جہنم دے کوہ وچ پھٹا کیتا ویسا اب ایڈے میری طرف توجہ کرو جہنم وچ ایکڑا کوہ ہے جیندا نام ہے غیا کیا غیا ایویں ایکڑا پتھر چا اوہی وچ ہی سٹو نا پتھر سٹو 500 سال پیا ویسی 500 سالے کنو پیچھے ترے وچ پہنچ ایڈا وڈا ایڈا گنہا ایڈا گہرا ایڈا ڈکھا جہنم دا کوہ ہے وہ سجا باہ نال بھریل ہے دوزخ دی باہ نال بھریل ہے بے نمازی تے زانی انہاں دونوں طبقے کو ایہی غیا والے کوہ وچ سٹیا ویسی قرآن فرمیندے جے ہے ایمان سچا قرآن کو قرآن سچا سمجھے ہو تو یقین جانو بے نمازی دے واسطے تے زانی دے واسطے یہ غیا والا کوہ اللہ تعالیٰ تیار کر چھوڑیا ہے پیچھے یہی کنو بچ سو یا نہ بچ سو ہاں آکھو بچ سو غیا والے کوہ دے عذاب کنو بچ سو تو اج وعدہ کرو نماز پڑھ سو دیکھو ہن ٹرائی 4 مانو ہتھ کھڑا کریں دے ہاں بنا دے نیت وچ پھیر آئے کیا آکھو سب متھے ہتھ چاہو آکھو نماز پڑھسو نماز وعدہ ہے ہاں وعدہ او مٹھا نماز 5 وقت پڑھو زنا کرو بد نظری نہ کرو بے حیائی دے کم نہ کرو بنا دے نیانے کو اپنی نیانی سمجھو ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا زنا دے ویچو بھی نہ ونجو زنا برا فعل ہے گندی بات ہے تسا مومن ہو تے زنا نہ کرو ہاں چوری نہ کرو پراوا حق نہ کھاؤ کہ نال ظلم نہ کرو دندن میرے سونے نبی فرمایا دندن جتلی کاٹھی اب ایک گھنی مل کے تو سی دندن جتلی کاٹھی جے کو پرائی چوراوے یا پھر کرے دندن جتلی کاٹھی اوہی دے بدلے ان کو جہنم دی باہ وچ ساڑیا ویسی نبی دا فرمان سچے جواب دیو ہاں ہن کیندا اسکوٹر پھری کیندا ڈھور پھری کیندی بکری کیندی رلی کیندی بلی کیندا گھٹا کیندا چھیلا ہاں خدا کنو نہیں ڈرتے میرے سونے نبی فرمایا وہی مانو کو جنت دی خوشبو نصیب نہ تھی سی جو رستے وچ کھڑا تھی ویندے کو مسلمان گزرے اے او کو ہتھیار نکال وہی دی شے پھرے او بیچارہ دیکھے کھڑا بے وسیا کھڑا ہے وہی دا ملکیت مال مزوری پیسے وہی دی گھڑیاں موبائل خرچ گنے او دیکھے بیٹھا بیچارہ بے وسے جو کچھ آکسی دا بندوق مار سکے سی حضور فرمیندے او مجبور دیکھے بیٹھا اے ان دی ملکیت پھر ونے اے کو جنت دی خوشبو نصیب نہ تھی سی ہاں این دے واسطے جہنم دی باہ اللہ تعالی تیار کر چھوڑی ہے
حضور علیہ الصلوۃ والسلام خیبر دی جنگ دے گئے. سجاگ بیٹھے ہو؟ میری گال سمجھ آندی ہے یا نہیں آندی؟ آندی ہے؟ ہاں. میرا سونا نبی خیبر دی جنگ تے گیا. جنے جنگ کنو واپس موٹین رستے وچ ہکڑا مانو ہوئے حضور دے قافلے وچ مجاہدے وچ ہکڑا مانو آج کو مر گیا، فوت تھی گیا. اوہی دے او کو غسل دیوایو نے، کفن ڈھکایو نے، جنازہ تیار کر چا آئے. حضور کو عرض کی تو نے یا رسول اللہ اے مجاہد مر گئے، ایندی جنازے دی نماز چا پڑھاؤ. میرے سونے نبی فرمایا صلو علی صاحبکم، اپنے ساتھی تے تساں ون نماز پڑھو، میں نہ پڑھساں. صحابہ ڈک گئے، ڈر گئے. انہاں دے چہرے تے دکھ دے آثار ظاہر تھے. جو اللہ دا نبی جے تے دعا نہ منگے، جے دے متھوں جنازے دی نماز نہ پڑھے، یہ بدبخت آدمی ہو سی. حضور فرمیندے جدے بھی کو تو ساڈا مانو مر ونجے میں کو اطلاع دیا کرو، جو میں تو ساڈے متھوں جنازے دی نماز پڑھساں، جے دے متھوں میں جنازہ پڑھاں اوہی دے قبر وچ نور ہو سی، اوہی دی قبر جنت دا باغیچہ بن جوے سی. اج این شخص دے متھا اللہ دے نبی نماز جنازہ پڑھن کنو انکار کیتے. صحابہ سمجھ گئے اے بدبخت بد نصیب جتے اللہ دا نبی نماز جنازہ نہیں پڑھ دے. پیچھے حضور فرمایا میں نہ پڑھساں تساں پڑھو، اے کو دفن کر چھوڑو، میرے ساموں ایندا جنازہ نہ آڑو. مجبور صحابہ اندے جنازہ نماز پڑھیا، ان کو دفن کتوں نے. جنے پور واپس موٹ آئے پوچھو نے یا رسول اللہ تو تے رحمت دا پے کر رہی، وما ارسلناک الا رحمت للعالمین. سب جہانی دے متھوں تو رحمت بنائے. یا رسول اللہ ایڈا پیار بھریا نبی تساں این شخص دی جنازے دی نماز کیوں نہ پڑھی؟ ایندا ڈو پیڑا تساں نال گڈھا جہاد کیتس، مجاہد ہا، مسافر ہا، تساں دے ساتھ وچ ہا، تساں دا صحابی ہا. محبوبہ تساں کیوں نہیں جنازے دی نماز پڑھی؟ صحابہ کو حضور فرمیندے ایمانو چوری کیتی ہے، خیبر دے مال غنیمت وچوں ہکڑی رسی ہے، وہ رسی ای چورائی ہے، ای چور دی جنازے دی نماز میں نہ پڑھساں. صحابی کہندن اساں اوہی دے سامان کو جو کھولیا اساں کو تو خبر نہیں کیا چوری کیتی ہے، پر اوہی دے سامان کو جڑے کھولیو سے تے ڈٹھو کہ ہکڑی رسی ہے جیندا مل 2 روپے کنو متھے نہا. پٹر ایرے دھیان کرو، میری گال سمجھو. 2 روپے کنو ان دی قیمت وڈھیک نہیں، 2 روپے کنو گھٹ قیمت والی رسی جکا اوہی چورائی ہے. میرے سونے نبی فرمیندے جکو چورے اوہی دے جنازے دی نماز میں نہ پڑھساں. او دا او بٹھا او پتا دے گوٹ والا ذرا اپنے یام تے ہاتھ تا رکھ. کتنی چوریاں کتنے غریبیں کو ایزائی، کتنے غریبیں دے حق کھا بیٹھیں. سنا واحد القہار دے کیوں کیا جواب دے سی. اللہ دی کہاری کورٹ وچ اج سبحانے تے کو پیش تھی ونائے. او عطا اے سدائی حسن تیرا نو سی، سدائی تیری جوانی نو سی، سدائی تیری یا بندوق تے نال گڈ نو سی. او عطا اج تو اپنے راج ولر والا ہے، پر او ڈیاڑا یاد کر جنے ہتھے خالی قبر دے مٹی دا مہمان تھی سی.
ہوئی سوڑی قبر وچ نہ ابا گد ہر سئی نہ اما گد ہو سئی نہ مارو مٹر گد ہو سئی قبریں دے وچ ونج چھاتی پا گئے ماس ہڈکو کیڑے کھا مٹی دے وچ اوتھی گئے ونا تے کون پئی اج تئی خبر غفلت کنو وہ بیدار تھی کچھ تھی سیاڑا سوچ کر او ادا او مٹھا بنا دے عیب کھولیندا بیٹھئی فلانا ایویں پر کدے تو اپنے آپ کو تے دیکھ تیری زندگی کیویں گزر گئی تیرے راتیاں کیویں گزریاں تیرے دن کیویں گزرے او تا او مٹھا اج سبحانے اسرائیل دے ہتھ تیری جچی وچوں سن ابا مرنا ہے یا کو نہیں جواب دیو ہاں بلا پتا بھی نہ مرسن کیا جی پتا بھی مرسن گبول مرسن مہر مرسن ہر کی نعمت موت ہے